نسلم ونصلي على النبي الولي الجلي المنير نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في القتمير ونشهد أن من هو سند الورى سيد الخلق ساد الكائنات لرب قدير المبعوث إلى الأسود والأحمر سراجا منير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا بالله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. له الحمد في الأولى والآخرة آخر دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام آخر دعواهم عن الحمد لله رب العالمين. مسلمانوں، عزیزوں، ساتھیوں، دوستوں، بزرگوں، پیارے بھائیوں، السلام علیکم. اج دا اے دن مسلمان انسان واسطے بخشش اور خوشی دا دن ہے. اس دن دی ہر گھڑی اور ہر لحظہ اللہ دی نئی تو نئی توجہ اور شان دی خبر دے رہی ہے. اس شخص واسطے واقعی اج اے عید ہے جس نے اس دن تک اپنے ایمان نو بچا کے آندا ہے. جنہاں بد نصیباں نے
اج دے اس دن دے آون تک اپنے ایمان دا مطالعہ نہیں کیتا، انہاں واسطے اج دا دن بجائے عید دے اللہ دے کاغذاں وچ وعید دا اور عذاب دا دن ہے۔ اج دے اس دن دے اندر ہر چیز خرچ کرن دا حکم ہے سوا ایمان دے۔ ایمان واسطے اج لوٹ دا دن ہے، غنیمت دا دن ہے، اللہ دے انوارات نال جھولیاں بھرن دا دن ہے۔ صرف ایمان نو خرچ نہیں کرنا بلکہ ایمان دا خرچہ اج وصول کرنا ہے اللہ دے دربار وچ۔ شریعت وچ اساں ویکھنے ہاں کہ جس آدمی نے بھی ضرورت دے وقت ویلے ایمان خرچ نہیں کیتا، باقی ہر قسم دے خرچے انفاق اس کیتے، اسے دن نو اللہ نے اس بندے واسطے عید بنا دیتا ہے۔ جس انسان نے ایمان نو کسے مقام تے کسے موقع دے اتے آ کے خرچ کرنا شروع کر دیتا ہے، انہاں گھڑیاں وچ اللہ نے اس انسان واسطے وعید تے عذاب تے دڑکے اپنے نازل کرنے شروع کر دیتے۔ اس واسطے یہ جڑا عید دا دن ہے یہ مسلمانوں واسطے تو نری خوش بختی تے خوش نصیبی ہے، کیونکہ اج دا دن ایمان دی او محنت تے ایمان دی او مشقت تے ایمان دی حفاظت دے پھول پھل چاون دا دن ہے۔ تسا نہیں جان دے کہ ایمان دی حالت نال اگر آئے ہو تو کیا کچھ اللہ دے دربار چ لے کے تسا ہٹنا ہے۔ اللہ دی دین کی نہیں آندی ہوئی نظر نہیں آندی، جیب وچ ہاتھ مارن نال نہیں معلوم ہوندی، اللہ دی دین ایک ہوا دی شکل چ آندی ہے۔ او دا پتہ ہی نہیں لگتا ہے کہ بندہ آیا ہے تے پریشان ہے مگر واپس ہٹیا ہے تے دل وچ اطمینان ہے، سکون تے اطمینان لے کے اگر واپس گیا ہے انہیں سمجھے اللہ دے سارے انوارات نال میں جھولی بھر کے جا رہا ہوں۔ جدوں پھر گھر پہنچدا ہے پھر اس دل دے اطمینان واسطے اللہ اگوں اسباب پیدا کر دیندا ہے، اس دی روزی دے رستے کھولدا ہے، اس دی عزت دے مقام بنائندا ہے، اس دے سوچ وچ تیزی پیدا کر دیندا ہے، جڑے مسئلے اگے اس دے دینی یا دنیاوی حال نہ ہوندے اللہ اس واسطے سینہ اودا کھول دیندا ہے۔ اخیر جا کے اس کو پتہ چلتا ہے کہ اتنا بڑا رزق یا اتنی بڑی عزت اتنی بڑی دولت یہ کیڑی وجہ تو آئی ہے۔ اس کو یہ چیتا نہیں آندا کہ یہ تو اس عید والے موقع دا جڑا وعدہ اللہ نال کیتا ہے یہ نتیجہ اس دا نکلدا پیا۔ اس دیاں مثالاں شریعت دے اندر بڑیاں ہیں۔ ایک مثال وہ بھی ہے جڑی اس بزرگ نے کاغذ تے لکھ کے دیتی، یعنی یوسف علیہ السلام دا قصہ۔
سارا تو نہ بیان ہو سی، بہرحال اس مثال دے ٹھاون واسطے کچھ جوڑ پیدا ہو سی۔ اس بزرگ نو راضی ہو جانا چاہیے تے پلوتے ہی نہ کٹ سی۔ اج دا دن اے دن محض اللہ دی رحمت دے لٹن دا دن، کیونکہ اللہ فرماندا ہے اج دے دہاڑے چ میں ہر شے قربان کر دینا، ایک اپنی شان میں قربان نہیں کرے گا۔ تا اللہ نے بندے دے ذمہ لایا ہے کہ اس دن چ ہر شے قربان کر، ایک ایمان نو گھاٹا نہ آور دے۔ بندے دا ایمان اے اللہ دی شان ہے۔ ایمان چ اگر خرچی شروع ہو جاوے، ایمان کچھ اس دا قبراں تے لگا جاوے، کوئی تویزاں دیر لگا جاوے، کچھ ملنگاں دیر لگا جاوے، کچھ میاں پھوکیاں دیر لگا جاوے، کوئی سمائن مدراون دیر لگا جاوے، اے ایمان دیے جلے ونڈیاں شروع ہو ونجن تا اس ویلے بندہ ایک جزو اس دا جڑا ہے وہ جہنم واسطے سپیشل لکھ دیتا جاندا ہے کہ جویں ایمان نو تو ونڈی کھلائیں انہیں جہنم تیرے ہڈ تے چم تے وجود نو ونڈ لے سی۔ تے جے ایمان رہا ہے محفوظ تے مضبوط، اس نو خرچ نس کیتا۔ باقی اللہ نے دو شرطاں لائیں اج دے دن وچ کہ ایمان نو محفوظ کرنا ہے تے ہور کئی شے بچا کے نہیں رکھنی، ہر شے اللہ دے رستے تے خرچ کر دے، تاکہ اللہ دا اور بندے دا درمیان چ رابط تے تعلق تے کرنٹ تے محبت تے علاقہ تے نظام تے گاٹھا پیدا ہو ونجے کہ اللہ ہی اپنی ایک شان بچائیندا ہے اور ہر شے خرچ کریندا ہے، بندہ ہی اپنا ایمان بچائے اور ہر شے خرچ کر دے۔ اس واسطے اللہ دے رسول فرمایا ہا تصدقوا تصدقوا، صدقہ کرو اس دن وچ، تصدقوا وکبروا اللہ، اللہ دیاں تکبیراں پڑھو اور آپ صدقہ کرو۔ عام طور تے رواج ہے نا کہ مولوی طبقہ یا لوگ وہ گوشت والی عید دوتے دا تکبیراں پڑھ دین تے اس عید دوتے تکبیراں، حالانکہ مسئلہ یہ ہے کہ جڑی عید بھی ہے ہر عید تے اللہ دی بڑائی بیان کرنی ہے، تکبیراں آندے ہی پڑھدیا وجنا تے وجدے ہی پڑھدیا جانا، صرف اس واسطے کہ ثبوت اس بات دا جو میں ایمان اپنا محفوظ رکھ رہا اور جان مال جائیداد حصہ بقدر جسا سارا کچھ اللہ دے نام دے میں دیون دا وعدہ کیتی جا رہے ہیں۔ تو اللہ دے پاک رسول جڑے فرماندے ہن تصدقو، صدقہ کرو، عورتاں واسطے حکم دیندے ہن مرداں واسطے، جیڑا آدمی کوئی صدقے دے طور دے دیون لگے ہا اللہ دے رسول فرماندن پہلے میری تلی تے رکھ۔ یا رسول اللہ اے کیوں؟ اکھے ان الصدقۃ تقع اولا فی کفۃ الرحمن، جیڑا صدقہ تساں کردے ہو فطرانہ ہے، زکات ہے، عشر ہے، صدقہ ہے، اے جڑے بندہ لویں لگدا ہے اس تو پہلو بھج تے اللہ اپنی تلی تے لیندا ہے۔ اولن فی کفۃ الرحمن، میں تاں ہاتھ کیتا ہے جو اللہ دی تلی چوت میری تلی تے آوے تاکہ تہاڈا سارے دا سارا صدقہ مقصود ہو جائے۔ ہن اس دن واسطے صرف ایک گل کیتی ہے اور کسے دن نے چیز نہیں آکھی، جدا سبق سکھایا ہے کہ تساں اس دن دے اندر ترائے کم کرنے بلکہ دو کرنے ہیں، ایمان نو خرچ نہیں ہون دیونا تے باقی کوئی خرچہ پیچھا بچا کے نہیں رکھنا، جتنی وسعت ہے اس وچ صدقہ ہی صدقہ کرو۔ اس نال اللہ دے پاک رسول دا مقام پورا ہوندا ہے۔ تاں اللہ دے رسول نے ایک موقع تے فرمایا ہے تے اللہ قرآن وچ یا ایھا الذین آمنو، او ایماندارو، جی کے گل اکھے آمنو باللہ،
ایمان والو اللہ نال ایمان لایا. یا رسول اللہ جی پہلے سانو آپ اللہ آخیا یا ایھا الذین آمنو او ایمان والے ہو. جد ہاں اسا ایمان والے اللہ بھی آخیا کہ ایمان والے ہو تے وت آتے ہو آمنو باللہ اللہ نال ایمان لایا ہو. یہ گل سمجھ نہیں آتی. پہلے اللہ کریم فرمایا یا ایھا الذین آمنو او مومنو ایمان دے دعوے دارو ایمان والے ہو. اے گل کر کے وت تو اللہ دے آمنو باللہ ایمان لایا اللہ نال. گل سمجھ نہیں آئی یا رسول اللہ. اگوں اللہ فرماتا ہے انفقوا فی سبیل اللہ. اے جڑا دوئی واری تانوں آکھ رہا ہے کہ ایمان لایا اللہ دے نال اے دا مطلب ہے اللہ دے رستے دے اوتے خرچ کرو. مطلب ہے جے سارا دین تے ساری شریعت تے عمل کرو مگر اللہ دے راہ تے جے کر خرچ کرن دی عادت نہیں تا بندے دا ایمان بھی کوئی نہیں. اندازہ لگاؤ اساں تساں کتنا بخل تے کتنا کمزوری دکھائینے ہیں. ہن جلے اللہ فرماتا ہے آمنو باللہ تا یہ ہوندا ہے کہ او لوگو پہلے میں اللہ دی تلی تے کش رکھو. حالانکہ دتا ہوا تو خدا بندے قدوس دا ہے. اللہ نے صرف بندے واسطے انعامات دے کھلواڑے لاون واسطے ایہو جے انداز اختیار کیتے تے بعض جگہ تے اللہ کے فرماندا اقرض اللہ قرضا حسنا. او یار ایماندارو اور کچھ نہیں ہو سکتا تو مینوں ادھار دیو چا. عجیب گل ہے. یہ جان دی ہوئی تو سیکھی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا. سارا وجود دا ذرہ ذرہ اس ذات دا دتا ہویا ہے تے ایک لحظے تے چٹکی دی دیر تو پہلے چاہے تا ستیا ناس بھی کر سکتا ہے مگر محتاجاں مسکیناں طرح یتیماں طرح فقیراں طرح دے آمنو باللہ انفقوا فی سبیل اللہ اقرض اللہ قرضا حسنا. اونج کوئی نے وپار کریں دے تو مینوں ادھار چا دیو. اللہ نو یہ منتا کرن دی کیڑی ضرورت آئی. اتھوں تو مغالطہ یہودیاں نو لگا بھئی اللہ جی ایڈا بادشاہ ہے تو مڑ انہاں فقیراں نو آپ کھوا کیوں نہیں سکدا ساتھوں کیوں منگدا ہے. معلوم ہوندا ہے اللہ کول اپنے کول بخل ہے شوم شاد ہے. اے تل کھپا کر کے کھوائندا ہے تے اپنے گڈھو نہیں دیندا. تا اللہ فرمایا ید اللہ فوق ایدیہم بل یداہ مبسوطتان ينفق کیف یشاء. میں اللہ دے تدوئے ہاتھ کھلن پر وقت تاہی مگنا تاکہ توڑا کم بن ونجے. توڑے کم بناون واسطے مگنے یعنی تے سانو کڑی شادی تھوڑے تینوں دے کے تینوں ہی تیرے ماں پیو نو ہی سارے جہان نو ایک کار دا گھوسا مارا تے لبھے کا عشاء ہے نا. یہ تو صرف تیرے فائدے واسطے آنا جے کچھ دے سیں تو تاں او بھی دے سی تینوں
میں اپنے والیاں عادتاں تیرے وچ نہ پیدا کر تخلق بے اخلاق اللہ جویں میں ہر شے تیرے واسطے قربان کر چھوڑیے تو ہر شے میری رضا واسطے قربان کر میں اپنی شان کدا ہی نہیں دیندا تو اپنا ایمان کدا ہی نہ دے اقرض اللہ قرضا حسنا قرض حسنا سدین دن اس ادھار نو جڑے لے بندہ دا یار مینو قرض حسنا دے تے او آدھا کتنی مدت تے بعد دے سے اگوں آدھا قرض حسنا ہے دی مدت کائی نہیں جڑے لے میرے کولوں ہو گیا لائے لویں اللہ کریم فرماندا یار مینو قرضہ دیو جڑے لے ساڈے کولوں ہو گیا تانوں دسا جڑے ویلے ہو گیا ساڈے کولوں اس ویلے تانوں دسائیں اچھا اللہ یہ تا تیری مرضی جداں ون تے قرضہ ادا کریں اللہ فرماندا ہے قرضہ ہی تانوں ادا کر دسائیں لاؤ کفرن عنکم سیئاتکم ولا ادخلنکم جنات قرضہ تینوں یار میں واپس کر دے ساں جداں واپس کرے ساں تو تا سود کھاون دا ہلیا ہویا ہے پر مینوں جے قرضہ چا دیویں جداں میں تینوں دے ساں یضاعف لمن یشاء دیہڑے قیامت دے تو آکھسیں اے چھوٹی جئی ڈھگی بھی پئی ہے تے کھلواڑا بھی لگا پیا اللہ اے کیڑی شاہد ہے اللہ فرماسی اے تا او ڈھگی جڑا تو خرچ کریندا رہیا ہے تے اے سارا کھلواڑا جڑا لگا پیا ہے میرے فضلن او تیرے عملن تیرے عمل تا تھوڑے جہان پر جڑا تو مینوں قرضے دے طور تے دتا میں انہوں دوڑا کریندا رہیا دگنا کریندا رہیا ہن کھلواڑا بنیا پیائی لوٹ لے ون اپنے عملاں نو وی تے میرے فضلاں نعرہ تکبیر اقرض اللہ قرضا حسنا سونے طریقے نال قرضہ دے حسنن وت مینا نہ پیا دیویں جو میں اتنا خرچ کیتی کھلا اللہ دے نا تے متا کہیں دے کولوں اللہ واسطے کہنوں دیویں تے وت کے آکھے یار میرے کوٹھے دی چھت تل بیندی پئی اج دو ترے پاتریاں تے لوا چا انج نہ پیا کریں انما نطعمکم لوجہ اللہ نال نرید منکم جزاء ولا شکورا اج کر کے خرچ کر جو انہوں آنکھیں چاہیے یار اے تینوں اللہ واسطے دیندا پیا شکریہ ادا نہ پیا کرے میرا جے تو شکریہ ادا چا کیتا تا مت میری محنت نو سارا پانی غصب کر ونج اندازہ لگا خوش ہو کے کریں خرچ لا نطعمکم لوجہ اللہ انہوں آگ چھوڑے میں خالص اللہ دی رضا واسطے دیندا پیائینے تسا راضی رہو تے بھاویں نہ رہو میرا مطلب ہے میرا انڈیٹھا یار راضی ہو ونی او تو صدقہ پیا دینا تے انہوں میں تصدق پیا کریں دا تے قرضہ پیا دینا لا نرید منکم جزان او میں توڑے کولوں اے تما نہیں رکھدا جو میری گاں دے پٹھے تاج وڈھو چا آج میرے نال دہاڑی چلواؤ چا آج میری یار جتی نو تگٹھوائی آؤ نہیں نہیں جنو اسا کچھ بھی نہیں دیتا او دے ذمہ تک کم لیسا ہے جنو دیں دے پیا ہے اللہ دی رضا واسطے اسا اپنا اجر کدے ضائع تے برباد نہیں کریں دے نعرہ تکبیر انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا متا کدائی میرے کل اللہ ہے کہ متھے تے ہاتھ پہ رکھیں چنگا شالا وس دے رہو جی اے جنابی پہ آکھیں جے کر تو آکھیں متا میرے دل چ فرعونیت آ ونجے تے میرا کیتے کرتے تے پانی نہ پھر جا ایمان نال دسو اج اے صفتاں کیندے وچ جو سمجھے اے خرچ کرے جو میں اللہ نو قرضہ پہ دینا
تے وقت نال نال اے آکھے جو قرضہ ایو جا دیندا پیا جے دی تلی تے رکھدا پیا ہاں میں انہیں سمجھا جو اپنے اللہ دی تلی تے پہ رکھنا وقت اللہ دی تلی تے رکھن دے بعد اس دے ذمے کام بھی کوئی نہیں لیندا انہوں میڑا نہیں دیندا انہوں ایزا نہیں دیندا انہوں تکلیف کا ہی نہیں آوان دیندا کہ متا میرے ذہن دے اندر ایو تخیل آوے جو میں خرچ کیتا ہاں تے دے کلو کم لائے لواں خرچ میں کیتا کہیں دے واسطے اللہ کریم فرمان دے ہیں قرضاً حسنا تینو دورا چہورا بھی کر کے دسائیں تے باقی نرا ادھار تے کم نہ سمجھے لو کفرن عنکم سیئاتکم ولا ادخلنکم جنات تجری من تحتها الانہار جوے جوے تیرے کلو میں قرضہ لے آئے توڑے ہکے واری دیتا ہی چا وقت تیرے وچ دیون دی طاقت ہی کائی نہیں اسے ایک واری دیتے ہوئے دے اتے بھی لہو کفرن عنکم سیئاتکم اگا کھلواڑے بھی دے ساں تے دنیا دے اندر جڑے گناہ کریں دا ویسے میں نال نال گناہ دا بوٹا ٹاپری آساں آج دے دن وچ ایمان دے محفوظ کرن دے وعدے ہیں یہ دو چیزاں اللہ نے قرآن پاک دے وچ ایمان آکھیا ہے اس نو اللہ دے رستے تے خرچ کرن دا تے وعدہ ہی نال کرے تے دوسرا نماز نماز دا نا ہی اللہ قرآن وچ ایمان آکھیا ہے ان اللہ لا یضیع ایمانکم اللہ دے رستے دے اندر خرچ کرنا بھی ایمان تے نماز پڑھنا بھی اسے واسطے تساں ویکھ سو قرآن پاک وچ جتھے اسی اقیم الصلاۃ اتھائیں اسی آت الزکات اے دوواں نو بیٹ کر دیتا کیونکہ دوئیں چیزاں ہیں ایمان دی علامت جیڑا بندہ اللہ دے رستے تے خرچ کرن لگدا ہے شیطان نو وڈی پیڑ ہوندی ہے نماز تے اے اللہ دے رستے تے خرچ کرنا جتنی تکلیف شیطان نو انہا دو کمتے ہوندی ہے اتنی کہیں کم تے نہیں ہوندی اس واسطے کہ نماز دے نال بندے دا ایمان دی کھیتی جڑی اس نو پانی لگ ویندا ہے تے او موٹا ہو ویندا ہے تے اللہ دے رستے تے خرچ کرن نال بندے دے وچ اللہ علی صفت سخاوت علی پیدا ہو ویندی ہے اس واسطے جتنا شیطان دے پیچھے تے سٹاں لگدی ہیں انہاں دو کماں تے اتنا کہیں کم تے نہیں لگدا اس واسطے اس کام نو روکن واسطے شیطان بڑے فتنے پیدا کریندا ہے بعض آدمیاں نو ذہن چاہندا ہے یار کہاں خرچ کرنا ہے یہ موٹے تازے تے سٹھے جائے پلے ہوئے درویش طالب علم مسکین بنے ودے تینہ دے لوٹے پورے ودے خبردار انہاں نو کاشا نہ دے شیطان دا مطلب ہوتا بھئی انہوں انگل دے کہ کیویں نہ کیویں خدا دا باغی بناونا ضرور ہے تے اللہ تعالیٰ ادو کھلوتا تھا ہوندہ ہے انفقو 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 موترو شیطان دیا ناسان دے وچ انفقو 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 اوہ خرچ کرو اکھی نوٹ کے خرچ کیتی آؤ پر ہووے رضا کہیں دی اے کرو تاکہ میرے علی سخاوت اللہ حصہ توڑے اندر پیدا ہو جائے تے اس دن دے اندر میں عرض کیتا ہے جڑا آدمی اپنے ایمان دے خرچ کرن تو بچ گیا ہے انہیں سمجھو کہ اس واسطے اصل عید ہے آج دی ایک کے قدم تے آسی تائیں عبادت ہے ویسی تائیں عبادت ہے کھلوسی تائیں عبادت ہے اتھے کہنال گپ مرے سی تائیں عبادت ہے آپس وچ گل کرے سن تائیں عبادت ہے کیوں اس بنا دوتے کہ ایمان جڑا مرکز تے موٹے ساری کائنات دا اس نو چونکہ اس نے خرچ نہیں کیتا ایمان دے پانی جڑے ہاں او کدے کہیں کیارے چ لگن کدے کہیں کیارے چ کدے اوریے چ کدے کھالیے چ کدے پگو کسی نالے دے اندر ہے ہر قسم دا خرچہ ہوندا پیا مگر ایمان اپنی جگہ تے کھلوتا ہے جے کھلوتا رہن دیتا ہے ایمان تا حضرت یوسف علیہ السلام کھلوتا رہن دیتا اندازہ لگاؤ بڑھڑا ہون ہلے ہے بلے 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 اصل اے میرے بابے دا ہے موت کے دوست تے پیو دیاں سنگتاں جڑیاں ہوئے انہاں دی لاج پالنے پوندی
جڑا اپنے والدین دی ماں پیو دی سنگت نو خیال نہیں کریندا او قرآن دے نزدیک بڑا کافر آدمی. اس واسطے ہن حالانکہ یہ چھلیا مچھیا ہویا مگر میرے بابے مرحوم دا چونکہ سنگتی اینو چاہیے تھا بھئی دی تھا ہن ترکل تے آندی داڑھی مگر جویں جویں دیہاڑے پیچھا ویندے ہوندے سو انجے وہی پیچھا پیچھا کتریندا ویندا مگر میں تو ہن اس در چیز در ویکھن ہویا نا جڑی اللہ دے رسول نے فرمائی ہے اونوں چاہیے او بھی اللہ در ویکھے چکو ہن آون دے وے کدھی تے بروٹا ہے کہہ لے ٹرک وئی سی نہ کوئی آگے دا پتہ نہ پیچھے دا عمر دا تقاضا ہے انشاءاللہ ہن وقت اگلی عید تے جی جیند ہویا تو 103 بٹن تے ہو سی دی دار ایمان خرچ نہیں کرنا ایمان ہر حال چ محفوظ کرنا. یوسف علیہ السلام 7 سال دی عمر تے تقدیر پٹھے گویڑ کر کے قسم چاہ کے سکے بھیرا لائے گئے اِنَّا لَهُ لَنَاسِحُونَ. اللہ کیسا عجیب سمائے قسم کھلے چیندن ابا جی مالک لا تأمنا علی یوسف کہ ہو گیا ہے تو انو اساں تیرے پتر آئیں محبوب بچے آئیں ساڑا ہکو لاڈ لاجیا بھیرا ہے یوسف علیہ السلام اسا وینے آئے باہر سیر کر کے باغات تے چراگاہیں چو چر چوک کے آنے آئے تے تھائیں بدھا ہویا جویں آئے تیری جھولی دے اندر کدے تا ساڑے نال گھلے آچا. حضرت یعقوب علیہ السلام نو جگر دا درد ہویا ہے اٹھائیا کہ اخافو این یاکلہ الذئب وانتم عنہ غافلون. میرے پترو میرا دل تا ہے جو تساں بھیرا سارے کٹھے رہو مگر ادے تواڈے نال تائی نہیں بھیجیندا کہ تساں جوان ہو اپنے مشغلے دے اندر رہ ونجو تے کدائیں سامان کولوں کلیاں میرے پتر نو نہ چھوڑ ونجو. خطرہ ہے جو متا تسا تا اگا پیچھا ہو ونجو میرے پتر نو کوئی بگھار نہ کھا ونجے. یا گل یعقوب علیہ السلام نے ڈر دی وجہ تو کی تھی مگر یوسف علیہ السلام دے پھراواں نو گوری اتھوں ہتھے آ گیا اتھوں بانا بن گیا تے کریں دے تائیں پیان جوا دھیان ہو میرے بھائیو یوسف احب الى ابینا اساوے نے آئے رات دیاڑے یوسف بھرانو چمدہ چٹیندہ بیٹھاؤں دائے باپ تے اساں اتو آ ونجائے تصادر چھڑا ویدھا ہی نہیں احب الى ابینا وَنَحْنُ عُصْبَةٌ حالانکہ کاروبار سنبھالن والے اساں ہیں خدمت کرن والے اساں ہیں لوٹے بھر کے دے کے مٹھ مروڑا کرن والے تا اساں ہیں سارا بھار اساں چائی کھلے آئے مگر یوسف علیہ السلام دا نام لے نے یار اے ایڈا محبوب ہے جے اینو ہوٹھاں دے اتے ہوٹھ رکھ کے یعقوب علیہ السلام بابا اکھی چے نٹیندا ہے جے پوچھی وے تا دا یار میری پریشانی تا دور ہوں دیئے جو یوسف بچے دے ہوٹھا نو اپنے منہ وچ لے لا. اے
اس واسطے کیویں نہ کیویں اس نو دور کٹ چھڑائیں تاکہ وت او دے حصے دی توجہ ساری بابے یعقوب دی ساڈے اُتے آ ونجے اس بنا تے قسم چا کے لائے گئے جڑے ویلے گل فلم اجمعو فلما ذهبوا به جڑے ویلے لائے کے ٹر گئے یوسف نو رستے دے اندر آدن کے کرائیں انہیں دے نال نتیجہ یوں نکلیا ہے وڈا یہودا جڑا انہاں دے وچوں آئی اسا کہ یار لا تقتلوں قتل نہ کرو نہ حق انہیں اپنے ذمے ظلم نہیں سے لین دے معافی سانو کوئی نہیں ملنی جیو جیا کردار چکرائیں یجعلو فی غیابت الجبے کوئی ہو جئی انی ڈل ویکھو جڑا غیر آباد کھو ہوئے اس وچ تھرا کے لڑکا چھڑے نے آئے لہذا کہنو پتہ ہی کوئی نہیں لگنا کوئی وسنیک بھی کوئی نہیں آونی کوئی بندہ چھیڑو نہیں آونا وان کے پیچھا کی اکسائیں یا بانا انہا کننا نستبقو اسا تا انہیں جنگل چلائے گئے ہیں اتھے اس نے انہیں بہایا سے سامان دے کولوں تے اسا دوڑ لاویں لگے ہیں بھرا پدے جو وتھدا کیڑا ہے یہ واپس ہٹایا ہے آ کے ویکھیا تے ایک کرتا تا پیا مگر ساڈا بھرا کوئی نہیں سانو شاکینگے پمدہ ہے کہ وہ بگھار کھا گئے وہ بگھار دا لفظ سنے آنے نا یعقوب علیہ السلام کو لو اتھو موڑ چبت ہونے بگھار کھا گئے یعقوب علیہ السلام چولا لائے کے پہلے اکھی تے رکھے آئے چمے آئے تے وقت پھرول کے وے دیا دا وڈا سیانا بگھار آئی کوئی جے تھرا کے پہلو چولا لہایا چ میرے پتر دا تے پیچھے بہ کے چ کھادا سو اسنو بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل اچھا چلا تسا تا راضی ہو گئے میں جانا تے میرا اللہ جانے صبر جمیل میں صبر کرے سا میرے پترو تے صبر بھی سونا کرے سا کوڑا صبر میں نہیں کرنا کوڑا صبر ہوندہ ہے جو بندہ پٹیندا ہی نال والی نال کھویندا ہے او میاں سینہ کو بھی کریندا ہے گالی گلوچ بھی کٹدا ہے منہ چ جگوئی وائے پاؤندیاں میں سونا صبر کر کے تانوں ویکھائی سا تاکہ اللہ ہی ویکھ لوے کہ دل دیاں مراداں جدا تندو ٹوٹ وئی دیاں صبر کرن والے انج کر کے نبھا وکھائی جلے سٹن لگے آن کھوہ وچ اللہ کریم فرماندا ہے فلما ذهبوا به جڑے ویلے لائے ٹرے تے اجمعوا امرهم پورا منصوبہ بن گیا کہ اس نو سٹو کھوہ دے اندر اللہ کریم فرماتا ہے اوحینا الی لتنبئنہم بامرہم ھذا او یوسف اللہ اللہ ادھر جوان نہیں 7 سال دا اللہ فرماندا مر ضرورت پے ونجی تے اساں چھوڑن والی گلاں کرے لے جے ضرورت ہوے تے میں ول بچیاں والی گلاں شروع کر دیندا ہوں او اینا الیہ جڑے لے سٹیں دے پیان تے تھوڑا جیا گھابر دا پیا ایک بند ایک بھیرا وچو چاٹ بھی ماری گلت چاٹ ہی ماری اللہ کریم آدھا ایسا چپ کر کے سن دے رہا سے تے وے دے رہا سے
اپنی اس قدرت دی ٹیپ ریکارڈ اساں لائی کھلیا سے سارا کچھ کیمرے چ بھریندا پیا جویں مریندے پیان جویں دھکے پے دیندیاں جویں جھروٹیاں کریندے پیان انہیں سارا میں اپنی اس ریل دے اندر بھریا مینوں پتہ جو میں ریل نو صاف کر کے قرآن بنا کے محمد تے خزانہ نازل کرنا جڑے ویلے سٹن لگے میں اس ویلے اس بچے نو کانے چاکیا گھبراویں نہیں اس کھوہ دے وچ ونجن واسطے متا سمجھے جو میں تلے ڈھاساں تے پکے تے لگ کے کدائیں ختم ہو ونجاں یا پانی چ کدائیں ون کے بڑھ ونجاں نہیں نہیں اساں بھیجے دے پیا فرشتے نو آ کے اپنے پراں تے لائے کے تینوں تلے بہا دے نعرہ تکبیر اوحینا الیہ ذالک الامر الیہ لتنبینہم بعمرہم ھذا ایک دیڑ آونا ہے چپ کریں چیکے نہ پیا افسوس نہ پیا کریں میں تیرا وال بھی ڈنگا نہیں ہون دیتا ایک دیار آونا ہے لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا ایک دیارے تو تخت بیٹھا اسے اے تلے کھلے اسے پننا لے اے مگدے پندے کھلوتے حسین تیرے اگوں ہاتھ بدی کھلے حسین انہوں اے پتہ ہونا ہے جو اے تا مصر دا بادشاہ ہے تو پردے چ بیٹھا ہونا ہے تے کہیں نو کہیں پتہ نہیں کرنا تیرا جو تو کون ہے یو کو جاکسن وڈے جلال اللہ بادشاہ دے تو تخت بیٹھا ہونا ہے انہاں اگوں آ کے یہی کرنی ہے اس دیڑے میں تینوں اکسا پردہ ہٹا کے گل کرنا نا لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا ایک دیڑا اللہ دا ہونا ہے تائے گلہ کرنیاں نہیں نہ دے نال تینا تو پچھنا ہی جو کہونا میں گل بڑی جی او دیڑا آ گیا تلے کھلوتے تے کھلیا دن اگے ایک ساڑا بھرا آئی یوسف علیہ السلام تا رہندا پردے چ اس واسطے رہندا ہا جو حضرت یوسف دی حسن دی جھلک کوئی نہیں برداشت کر سکتا کوئی کیس جو عدالت چاویا تے جے کہیں دے اتن لایا آ جا تے لوگ ادا ہی لگے رہ ویندے کیس پھول ویندا اتوت اللہ پاک دی اپنی دہنے تا نبی کریم فرمایا اوتے یا یوسف شطرم من الحسن اللہ پاک نے ایک گڈھڑی آپ چا بدھی حسن دی تے یوسف علیہ السلام تے لیمب چھوڑی مگر وقت بازے مٹھے ہوندن حسن تے بازے سلونے ہوندن عائشہ صدیقہ کہا دنیا یوسف ودی کریں دی لوامی زلیخا لو رائن جبینہو لوامی زلیخا لو رائن جبینہو لأثرن بالقطع القلوب علی الیدی زلیخا جڑی مصر والی ہے اس نو ادیاں ہم جولیاں مینے دیتے تے اس انہوں یوسف چا وکھایا یوسف دے وکھنا لوامی زلیخا لو رائن جبینہو لأثرن بالقطع القلوب علی الیدی زلیخا نو جڑیاں ملامتاں دیون والیاں عورتاں ہیں جداں انہی ویکھیا یوسف علیہ السلام نو تا اپنی انگلی دوتے چھریاں مار کے رتو رت ہو گئیاں مگر عائشہ صدیقہ دیئے تا مصر دیاں کراڑیاں جوان انہاں تا ویکھیا یوسف نو توڑے یوسف دیاں لٹکائیں ویکھیاں نے ٹوری ویکھیے اگوں ٹر دیاں ویکھیا ہے پچھوں بھی ٹور ویکھیے چہرہ ہی ویکھیا ہے سالم تے جے کر مینوں اللہ دی قسم ہے اوے مصر والیاں ساریاں رل کے لو رائن جبینہو لأثرن بالقطع القلوب علی الیدی جے میرے محمد دے
متھے دے اتے چھڑے پسینے نو چا ویکھے نا اللہ دی قسم اپنی دلڑیاں دے اتے چھریاں چلائے بغیر انہاں نو ہوش نہ رہے اصل گل ہے جو یوسف علیہ السلام دا حسن میٹھا محمد پاک دا حسن سلونا میٹھا سچ میرا خیال ہے سلون دی زیادی چس ہے انجے نا ہاں آٹے دے وچ لون نہ پوے بھاجی چ لون نہ ہوئے تو بھاجی کائی نہیں جے میٹھا نہ ہوئے تو کوئی فرق نہیں پمدا اللہ پاک نے یہ جا کمال بنایا ہے نا تا ربیہ بنت معوذہ تھی آئی 14ویں دی رات تے چن کھلا میں آکھیا اج وینے آئے بھلا محمد سونا ہے کہ چن سونا ربیہ بنت معوذہ کاتھ دی اوٹ لائے کے آ کھلی نبی پاک بیٹھا نو دیکھے کھلے 14 باری ادے ڈٹھو سے 14 باری ہائے ہائے جلے ہٹ کے آئیے نبی علیہ السلام دے سامنے مسکران دی آئیے نبی کریم فرمایا کیوں مسکران دی پئی ہے بڈھڑ ربیے وہ آکھیں لگی اج انصاف کرے نے 14 باری تے ادھر ویکھیاں تے 14 باری چند در ویکھیاں نبی علیہ السلام فرمایا وقت ایمانداری نال فیصلہ کریں میری دھڑ نہ پئی میری رعایت نہ پئی کریں کیوں بازے عقیدت مندی ہوئے تو بندے نو انا کر دین دیئے جویں اس مجنو آکھیا تساں دیو لیلا کالیے میرے اندر وڑ کے ویکھو اے دے نال دا تا 14ویں دا 94 نہیں حالانکہ آئی لے لی جائی وہ لیلا لے لی آئی نا خیال کرے متا کدائی رعایت چا کرے میری ربیے آتی ہے مینو آن ڈٹھے اللہ دی قسم میں رعایت کائی نہیں کرنی او سونا بہو سونا میں رعایت نہیں کریں دی مینو کئی فرق لدھے نہیں جے کر زیادہ دیر تک میں چند در ویکھی رکھا تا میریاں اکھیں تھک ویندی عائشہ صدیقہ دیئے انہاں تا پورے یوسف دیاں لٹکاں ویکھیاں جے میرے یوسف محمد دے متھے دوتے ایک قطرے پسینے دے ریچا ویکھے نا تاکہ کرنا سرنا بالقطع القلوب علی الیدی انہاں تا ہتھاں تے باریاں وات جگر چیر چیر کے پیاں سٹے نا انہاں نو ہوش بھی کوئی نہیں رہنا پر یوسف علیہ السلام دا حسن چونکہ مٹھا مٹھائی حسن جڑا ہے یہ بندے نو ایک واری تا کپ گھتیندا ہے نا چنگے چنگے متقی پرہیزگار ہوندے پتہ ہی ہوندا ہے انہاں نو کہ غیر محرم دے نہیں ویکھنا لگ پوین تے لشکارا پائے ونجے چٹی چمبڑی دا تے کیا جا منہ وچ چھل کے پانی دے ڈھے پمدے اس لیے انہوں دھی بھول ویندی ہے بھینی بھول ویندی ہے کائی شاہ نہیں بندے آئی نکل ویندا ہے حیوانیت چاہ ویندا پچھو وے دھائی راسی تے چبکارے ماری رکھ سی جی میں کتا کڑا تو ہو کے آیا کھلا ہوندا ہے ایمان دی رتی کائی نہ راسی تھی او یوسف آخر ویکھ تو صحیح ایمان نو خرچ ہون دیندا ہے صحیح ایدہ تا ایمان ایک گندی ترقی ہوئی کولو لگے تے دا ایمان سارا نال لئی گئی پولیاں چکھلیں دی گئی یوسف جہندہ حسن بھی مٹھا ہے تے حسن مٹھے اللہ آدمی کوئی یہ جڑا بچ کے صحیح اپنے حسن لائے کے ونجے ورنہ خراب کر دیں مگر یوسف علیہ السلام دیئے شہادتاں اللہ دیتا پہ اللہ کریم فرمان دے آئیں او مٹھے یوسف نو اتفاقی ہو تو مار کے چلے گئے سٹ کے جا تو السیارہ فعدلو دلوا آ گیا قافلہ اتفاقی تجارت کرن والا اتھوں لکھدا پیا مصر دی منڈی چ پے ویندے اتفاقی کول پڑا او سٹیا نے
آدھا ہے قافلے والے سردار آدھا ہے وانجو فلانیا اتھوں خوہ ملوم پیوندائی وچوں پانی چھک کے لایا پیوائے جڑے ویلے او آندا ہے بوکا سٹیس بونی چھت گت کے جلے چھکن لگا ہے بوکا چھکیندا نہیں تے جے انج کر کے تلے نظر مریندا ہے تے معلوم ہوندا چن خوہ چوں پیا ابھردا ہے جڑے ویلے تلے نجا کے ویکھیاس انسانیت چوں نکل گیا ہے ہوش کوئی نسریا کیا دا یا بشرا ہذا غلام او مبارک نے او قافلے والےو ایو جئی چیز جڑی اسماناں تے نہیں ملدی او خوہ وچ لدھی پئی نے دنیا سکدی ہے ایو جے ویکھن واسطے تے اندر خوہ بھی چمکدا پیا ہے پانی چمکدا پیا ہے اٹاں چمکدیاں پیاں نے اصل موقع دے اوتے چڑھ کے باہر آیا یوسف علیہ السلام آپ کتھے چڑھیا اللہ جو فرمایا سارا کچھ اساں آپ کرنا ہے یا اندر موقع تلے آیا تے اللہ یوسف نو آکھیا چڑھ وانجی سے دے وچ تینوں چھکائیے اُتا ہائے ہائے سکے بھیراں لڑکاواں والے تے تریا کل موقع چ گت کے چھکن والے قدرت ویکھ اللہ پاک دی نتیجہ کہ نکلیا ہے جڑے ویلے انہاں نوں تتسا ہی بھول گیا پیاس ہی بھول گئی جلدی دوڑے قافلے دے سردار آکھیا ہے وہ یارا جتنا مال لکھاں کروڑاں دا ساڈے کول اس بندہ ہے جڑا سانو غلام ملیا ہے اے چھوکرا ملیا ہے اے دی ایک اکھ دی ایک پپنی دے وال دے مل دا وی نہیں جڑا کچھ ساڈے کول ہے چھوڑو تسے شسے اگاں چلائیں پانی شانی دی ضرورت نہیں منڈی چلائیں متا کوئی ادا سائیں آ ونجے ایو جیاں چیزاں نے خصمیاں تا نہیں ہوندیاں ضرور ہے دک او جنہاں دے ویکھن واسطے دنیا حیران ہے جنہاں دے ویکھن واسطے دنیا ترس دی ہے ایو جیاں چیزاں نو خوہ وچ کون سٹیندا ہے کیویں اولی سولی تقدیر دے تیر لگ گئے جلدی چلو منڈی چ ون کے توڑے پیسے اساں سارے وٹ لواں دے کولوں کہ کتوں نے وشراؤ بے سامان بخسن دراہم معدودا منڈی چ پہنچ گئے انیرے نماز لے منڈی لگ دی آئی راتی کو روٹ شروع ہو ویندی آئی اتفاقی اس دیڑے وزیر اعظم عزیز مصر دا او جڑا وزیر اعظم اتفاقی وہ بھی جلدی آیا ہے منڈی دے نالو پھیرا مارن لگا ہے جلے نالو آندا ہے تا معلوم ہوندا ہے وچوں دے چڑھیا کھلا ہے روشن رات اندھیری آئی اجے تونی پوچھدا یار کئی بتی بالی نے کہ کیتا نے تے کئی بتی بالی نے وہ دن بتی شتی کائی نہیں بالی اے چراغ بلدہ کھلا ہے اللہ دلال ٹین کائی شے نہیں بالی اتفاق و تو جلدی دوڑ کے آدھا ہے خبردار متا کوئی دا خریدار پہ بنے ایو دیا چمکار تا مینوں چاہیدا ہے اسا این ینفعنا او نتخذہ ولدا خرید کر کے لائے گیا ہے منگیا کتنا کچھ میاں منگ دے ہو انہاں کیا جیڑا کچھ دے میں چاہ کیوں انہاں نو جو پتا چوری دا مال ہے کوئی مالک پچھو آ ونجے تک نہیں یہ ٹکے تو بھی نہ رہ ونجا ہے فَقَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ اس واسطے جیڑے پیسے دیتے اس لائے کے لگا گیا ہے آپ پچھوں پیا ٹردا ہے تے یوسف نو اگوں ہی دا گھر جڑے بڑے آئے عزیز مصر دا ہے او میاں وزیر اعظم ہے اپنی بیوی نو آدا ہے پھٹی ہوئی نو جان دہاؤ دی عادت گئی
بھئی یہ خرد تھی نہیں تھی، یہ تو ایک چیز ہوئی انمول جوہر پہ دینا، بخیر حالی چھوٹا ہے. آدھا یا کرمی مسوا اے بیوی اینو چھوڑ نہ سمجھیں، اینو انجے سمجھیں جی میں تیرا پیو وے. اکرمی مسوا ایڈی تعظیم انجے کریں جی میں پیر و مرشد دی تعظیم کریں دیئے تے جی میں پیوان دی خدمت کریں دیئے. اشارہ کیتا جو متک ہے بھیڑی آنکھ نال پہ ویکھیں دیر. اللہ دے رسول فرمایا ترائے بندے کافرائیں چوں چوٹی دے دنا گزرن. انہاں کافرائیں چوں ہے کہ ایک کافر ہے عزیز مصر اللہ، مگر دنا اتنا ہا کہ اس تڑکی دے وچوں دے نال دا دنا کوئی نہ. وقت اگو اللہ دا رسول آدھا ہے جتنا دنا زیادہ اتنا دلائیا. کانا قلیل الغیرت دیوسن، غیرت دا تھوڑا ہا جے کوئی گل ایو جئی ہووے ہا تا اکھی دوے پاسے چ پھرے دا. مگر بھاویں جیڈا دلہ تے بے غیرتی بندو ہوئے کدائیں نہ کدائیں اندر نفسانیت رونت آندی تا ہے نا بھائی یہ غم نہ ہوئے آ میرے گھر تا چنگا ہے. موڑ دو وے دا جو موڑ ٹکر کو نہیں لبھنا، موڑ پندے نو خرید کرنی دونی، موڑ آدھا اچھا پھاتو جی میں مردی آوی کار ودی بکھو ٹکر تا میں نو ویلے نال پکا کے لیتا چکا. اون آپ بہتے عادت آپ گھتی ہے سو جلے آتا ویندی پائی موڑ دکان دوتے تا موڑ میرے واسطے ایک سوب بھی لئی ہمیں تماکو دا. وہ آتی ہے پیسے تا مر گیا ہے ان کو اکے جی میں پٹھی سیتھیوں میں لئی آوے. اور ایک دی جاتے دو سوبو لائے کے آوے تو او دا کیڑا قصور ہے. ہاں یہ جو پڑو پیاٹے دی ونیا کے تورا کٹ کے دلہ تے پردلہ ودا ہے. اس نو یہ پتہ نہیں بھئی بیت اللہ دے اندر عورت اگر ونجے تے اپنے محرم تو بغیر ونجے تے اللہ دا ادے آون علی تے لعنت ہے. پیو چاچا بھرا اگر سکے محرم نہ ہوون تے بیت اللہ دی حاجت ہی نہیں وان سکدی. تے اے کلا ٹور چھڑیندا وانج کے منظور شاہ کولو توید لایا. ہاں وہ تو تیرا بھنویا لگ دو ہوئے آتا ہی نہ جائے دا ہی تینو گھلنا اپنی عورت سنو چے جائے کہ ہویا چھتا بھی گھاڑ پھرے دا. بیت اللہ دیر نہیں وانج سکتی تے ادھے وانج سکتی ہے کیوں؟ معلوم ہوتا کوئی نوی شاہ ڈٹھی کھلی ہے نا. اس نالو وقت دلہ اے ہے جڑا اپنی تھی پھائے نو ٹور چھوڑیں دا وانج مڑ لایا جی میں مردی آندی ہے. کئی سمجھ آندی پئی نہیں؟ اکل نہ ہوئے تو بندہ اکا جمن دی تکلیف. ہاں ہاں سونا بابا سونا. ہاں اکرمی مسوا اسا این ينفعنا او نتخذه ولدا. خیال کرے نو پیو دیاں نظراں نال ویکھے متیں در پھٹیاں تے ترچھیاں کھی نال پئی ویکھے. ہو سکدا سانو اے نفع دے یا نو پتریلا بنا لواں. اس کے پتریلا یہ نصیحت تائیں کی تھی جو دیاں عادتاں جاندہ بھئی راندی کہے نہ لو کیوں جو اگا تو انہوں پتہ لگ سی جلے یوسف علیہ السلام نے اس بدنام کیتا نا اس ران نے تو اس لئے جلے پتہ لگ گیا جو قصور یوسف دا کوئی نہیں تو او دھر منہ کر کے اپنی سوانی دے رہا تھا انکے کنت من الخاطئین تیرے پچھلے کنجری نہیں آنے انکے کنت من مولویت کئی دارے اس نے بھین بنایا آسا نا بی بی زلیخہ تے بی بی زلیخہ اسا کیا بھئی اسا باب یوسف دے نیڑے تاری بی بی نہیں آوان دے. یوسف علیہ السلام دے گھر او بی بی اسی جڑی انہیں پاک ہوئے جی میں یوسف آپ پاک ہاں.
پیغمبر دی گھر والی انجے پاک ہوندی کردار چ معصوم ہوندی ہے جویں خود پیغمبر معصوم ہے. کل نو جڑی حویلی بکری چھٹی وتی اج یوسف علیہ السلام دے گھر ہوے اللہ نو دوے سا کوئی نہ لتھے. اللہ اللہ توجہ کر، ایمان نو خرچ ہون کو نو بچایا ہے تے یوسف علیہ السلام بچایا ہے. تے اس دیہاڑے جڑی عید یوسف دی بنی ہے ایو جو عید وت قیامت توڑی کہہ دی نہیں بن سکے. پلدا رہا ہے اج کل اس بھی تھنیو اپنی نیت نو بدل کے کھاونا شروع کر دیتا. کھاندے گریاں تے بیدام بڑے بڑے جوان ادھ وڑیا ودا شیطان تا یوسف نو آدھی آئی جلدی ہوئے جوان نالے ٹوٹے نہ میرا مان. کھوا کھوا کے اللہ فرماندا فلما بلغ ہائے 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 اللہ پاک نشانے او چھٹیندا ہے نا. فلما بلغ اشدہ واستوى فلما بلغ اشدہ جڑے ویلے کڑیل جوانی والا ہو گیا باڈی بلڈر ہو گیا جڑے ویلے واستوى ایڈا سیدھا سرو طرح قد نکلیا یوسف علیہ السلام دا جو ٹریا تے زمین وچ دھمک تے ہمک تے زمک تے جلک آندی آئی زمین دھمکار پہ مچائندی آئی. جڑے ویلے ٹریا معلوم ہوندا زمین تلے لاندی پئی تے پیر جنے دا کھبدا ویندا. جڑے پاسے چ ویکھیا بندیاں دی اکھیں تلے ڈھے پمدیاں او وچے وچے گڑدی آئی تے جڑدی آئی تے بندی آئی. ایک دیاڑے آکھن لگی انہیں دے وچ کچھ ہے سماندی کائی نہیں. کھوا پیوا کے راودته التي هو في بيتها تا جو اس نے تھوڑی جی اٹکیلیاں کرنیاں شروع کر دیتیاں. گد گداہٹ کرے گنگناہٹ کرے چوچلے کرے تے یہی یہی کرے تے کدے اگوں پیچھوں ہوئے. یوسف علیہ السلام اپنے چہرے دے تیور نو کدے بدلن نہیں دیتا. انجے طرح معلوم ہوندا او دے نال پلٹی پئی ہے تے او ادے چپ کر کے یار گلیندا ودا. حتیٰ کہ ایک دیاڑے 12 دری کوٹھی دے اندر دروازے مسلسل ہان 7 ایک دروازے چ وڑی تے آدھی آ یوسف ایک کام کرنا ہے فلانی شاہ کڈ کے لائے آونی آپ ہی سمبھی ودیے جتنا کچھ حسن بنا سکتی آئی. اللہ دیا رکھا نومن تا کچھ نہیں بنتا. نہ کو مولوی بچ سکتا رہے نہ کو پیر نہ کوئی شاہ نہ کو گدا. اے ہومن رکھا کہندیاں تے رکھا پمدیاں اسے نو نے جیڑا دل وچ سوچ لوے اللہ تیرے بغیر میرا بولن دی طاقت ہی کائی نہیں. جڑی توفیق دیونی ہے کہیں دیونی. جیڑا لا بوکا انج کر کے اللہ دے اگوں سٹے چا او بدکاری نہیں کر سکدا. کیوں جو اللہ او دا ذمہ وار بنویندا ہے. ہن میں تیری رکھوالی آپ کرے. یوسف علیہ السلام نو جڑے دروازے چو اندر ونجن پچھا ہٹ کے او دا کنڈا چ دیوے تالا چ دیوے تے پھاتے جھونے کچا تے نہیں بھریا کھلا. مردوا کوٹھا تریا کوٹھا 7 کوٹھے دے اندر لائے گئیے. یوسف علیہ السلام چپ کر کے لگا گیا ہے. معلوم ہوندا کوئی انہوں کاننے چاہتا ہے تو لگا وان تے وت آ لگاویں لگا ون جی ہوندا پیا. ویکھیا ایک بار یوسف علیہ السلام نے کہ وہ کنڈا دیندی پئی ہے تے تالا مار کے وت اونوں بھڑیندی پئی ہے. جلے 7ویں کوٹھے چ گئی ہے اوتھے ون کے یوسف علیہ السلام کھلا ہے. اللہ اللہ کرنا کی ہوندا ہے. اللہ فرماندا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا
الرَّأَى بُرْهَانَ رَبِّهِ وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا. خدا پاک دی قسم اللہ فرماندا میں تو جاتی پائی کھلام میں تو نجا کے کھلوے دام وت میرے جڑے سونے بندے تے مخلص ہوویں انہاں نو تو میں نجا کے وے. رسول اللہ نو اللہ پاک نہ ہی آکھیا تو جے قرآن پڑھنا ہے تو میں اپنے رحمت دے کان لا کے سننا کاری تو ہونا ہے تے سامنے میں ہونا. تے مراتی اٹھی کے شبینہ پڑھیا کر یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص. راتی جلے بندے سام پویں نا اٹھ کے تو شبینہ پڑھیا کر او تہجد وچ قرآن پڑھیا کر. تواڈے شبینے تے نہ جو بندہ بڈھو اپنی عورت نال گل ہی نہیں کر سکدا انجے نا بے سڈی رکھے تے وکری گل ہے نہیں تے دوئی گل اپنی عورت نال نہیں کر سکدا جی تڑار چریا کھلا ہوندا تے کمال ہے جی 4 سپارے جو ایک پڑھدا ہے ون 3 سگرٹ پہلو پی کے اسی بونا پڑھ کے جے پڑھاون والے لانتی تے جے پڑھن والے تے کھلا پہ ہوے پسے ہویا 5 کلو دا آدھ پا ہوے دوا سریوں دا تیل تے 1.5 کلو ہوے وچ پانی او دے وچ کراڑی چتی والا پہ ہوے پسیا سمجھیا تے بندہ پھاتے تے ڈورے تے انے نو آکھے کوٹ حرام دے نو جتنا مرضی آندا جلے 100 تے ونجے آکھے یار چیتا بھول گیا موڑ بڈھو شروع کرے نے. فرماندا تو راتی شبینہ اٹھی تے پڑھیا کر لوگ ستے پے ہوویں تے ہور کوئی نہ ہوے. اللہ ہور کیوں کوئی نہ ہوے آکھے میں نوے کلا سننا ہے میں سننا ہے پڑھن والا تو ہوے تے سنن والا میں ہوں. اللہ انہاں دے نیڑے نہ گیا کرو شبینے والے دے نیڑے ہو سکے تے بھوکاں میں کھلے مارے کرو انہاں خدا دے قرآن دی اتنی توہین کیوں کرے جہلا تشودہ سمجھن ہویا جو مڑ کے میں میاں قرآن پہ پڑھی. ایک ساتھی آ ساڈا اس منت منی میں آکھے پڑھی نا قرآن علامہ صاحب میں آخیا بات ٹھیک ہے پڑھاؤ بھائی. جلے سارے کٹھے ہو گئے لوگ ہی آ گئے میں آخیا بھائی نفلی دے وچ پڑھنا ہی نہیں تے جیڑا بندہ اتوں باہر نکلیا 5 کھلے ٹھکے تھا دے منہ تے ساری رات آ میں اندروں کنڈا چ دیوایا تھا عنایت پور دی گل ہے کنڈا دیوا کے تالا چ مرایا تے میں آخیا جیڑا نکلنے لگنے بندہ ڈانگ والا کھلا ٹھوک کے تھا سی میرے چا پہ ویکھیا ہوئی او دیہڑا گیا اس آخیا میرے پیو دی توبہ اگا تے شبینہ میں نہیں پڑھائی گا جے انجے پڑھنا ہے تے فائے چڑے نالو انجے چنگا ہے. محمد رواز دا حکیم وہ آ گیا اس آخیا اے کار پونے ساری رات کے 3 واری میں کہ حملہ کیتا ہے جو بھائی اسا سوانی مردوں آپ تے گل کراں تے ادو اکھے ہمدا یا ایھا الذین آمنو مر حیا آمدا بھائی قرآن پڑھیندا پیا تے میں کہ پہ کرے ہائے انہیں شبینے والے نو تے انہیں سوانی مرد دی پیٹ پلوت ہی لائے لاتی اللہ اللہ. قرآن پڑھ اتھے جتھے تو پڑھے تے سونا والا کون ہوئے وقت ویکھو دا نتیجہ کے نکلدا اللہ اللہ. ہاں جی وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ جڑے ویلے اپنے کپڑے اتار کے اج کر کے اتھڑ ونجی ننگی ہو کے انج ہاتھ کر کے جفا پاویں لگی حضرت یوسف علیہ السلام نو آدھی ہے تلک آوے یوسف میں تا تیرے واسطے کھلیاں سنبھی جڑی کھلیاں میرے سینے نال لگ ونج توڑے ہاں دی اگ تا میری بوجھ ونجے جڑے ویلے حسن بھی چھمکایا وال بھی بھونا تنا چھڑکائے شیخان دی پری بن کے اگوں آئیے ولے ولا کے چاڑے تے دھنگے چمڑن لگیے. اللہ فرماندا میں بھی ویدہ کھلام جو میرا یوسف کتنے پانی چھے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ
برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين جڑے ویلے انہیں جفا پایا ہے اگو پچھو ہو کے یہی کرن لگی ہے چوچلے تے گنگناٹ کرن لگی ہے اس ویلے یوسف علیہ السلام دا چہرہ وے دیے معلوم ہوندا دنیا تے بندہ وسن والا کوئی نہیں اے کہیں ادے معشوق دے عشق وچ لگا کھلا ہے جی ساڈے پاسے توجہ ہی کائی نہیں اس ویلے منہ چوں کڈیا معاذ اللہ اے جڑا کوئی تو کرن دی پئی ہے معاذ اللہ اللہ دیا رکھاں ایتھے آ سکدیاں اونج میرے وچ بچن دی طاقت کائی نہیں انہ ربی احسن مثواي انہ لا یفلح الظالمون او جڑا تیرا خاواں دے او کیدا اس نے میرے نال وقار تے مقام کیتا ہے ہن کنڈ پیچھے میں او دی عزت نو ہتھ لائی میں یعقوب دا پتر جو ہے كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين حتیٰ کہ یوسف علیہ السلام جڑے ویلے معاذ اللہ پیادا ہے اللہ دل لے سٹیا جے ہون میریاں رکھاں منگیاں نہیں تا بھاج پاؤ اللہ گوں اگے پچھوں کا دھلا معاملہ ہے تالے لگے ہوئے کنڈے وجے ہوئے پردیسی بندہ اجڑی جھوک دا پکھی ہون کیڑے پاسے منہ کرا اللہ پاکا اللہ فرماندا ہے جڑے پاسے دروازے سونا مینوں جو آکھے جو مینوں اللہ دیاں رکھاں کافی ہیں ہور توحید لون دی ضرورت کائی نہیں وت اللہ تینوں آدا پیا بھج پونا تیرا کام ہے میری رحمت گوا کے تالے کھول کے کنڈے کھول کے دروازے کھول کے اکسی جی آیا بسم اللہ جلدی آ پچھو بھجنا تیرا کام ہے اگو دروازے کھول دیونا میرا کام اللہ دا پاک باد بندہ انجے دوڑیا ہو یا کیتا دروازے اندر اگو آواز آندی آ بسم اللہ جلدی آ اللہ کریم آدھا پہ ہے جی اللہ اٹھائیں کھلار کے زلیخہ نو کوئی رپھر چا گتے آ اٹھائیں مرگی بھچ دے ویا یا دورہ ونجو ساہرہ ملنو تو کوئی مشکل تا کوئی نہیں پر اللہ فرماندہ نہیں میں یوسف نو بھجائنا تاکہ جڑے گھر دے اندر راندہ ہے جڑے گھر دے اندر بے حیائی دی دعوت لدھیے اتھو میں اس نو کٹھیں دا پیاں تاکہ پتہ لگ ونجے جتھے شریعت دے خلاف کام پیاں دوے اتھے کھلوون دی اجازت بھی کائی نہیں تو کول خانی تے وینا ہے آنا میں کھادی تا کاشا نہیں کھاویں آجا تے کہ ہو ونجا اتھوں ٹٹی چا کھاج نہیں کھاندا تھا اصل تک کھلوون دی اجازت نہیں اٹھے تو ونج کے بیٹھا ہی ہیں کھلوتا ہی ہیں اللہ اپنے یوسف نو نہیں کھلوون دیندا جتھے حرام کام دی دعوت مل لیے تو شرک تے بدعت علیہ محفل میلاد دوتے جشن عید میلاد النبی دوتے اے محرم دوتے ونج کے آدھا یار وکھاں اے پٹین دیکھی ہیں اللہ اللہ اتھے کھلوون دی اجازت بھی بول ہاں اذا مرو باللغو مرو کراما بندہ مومن آدمی لکھدا ہے بے حیاواں دے کولو تو انجے بڑی عزت نہ لڑ کنج کے لکھدا ہے اودے ویتھ ہے میں جڑے جی گیا تا ہاں کدے گیا آیا کہ سلی دا ختم آئی کہ لگدا یا جڑے بنویا مور بار جو گیا تو مور آپ جو لگ دیا سے مور میں کھادی پیتی اللہ میں صاحب بالکل کہیں نہیں میں اللہ خلا نہ تھی وہ ٹٹی اپنی چے کھاویں آتا ہی اتنا گناہ نہ ہویا جتنا باہن نال گناہ ہویا اللہ اپنے پیغمبر یوسف نو نہیں کھلوون دیندا تو کون اتھے ونج کے بیٹھا ہی تے کھلوتا ہی او کئی سمجھ آدی پہلے پھاج وگ دیو کندوریاں کاچے چ گھات کے چلو کائی لپت ڈھئی پوکے
ہاں یہ تھوڑی تھوڑی گل تجھے اللہ نترن لگ گیا تو بچدا پلے کا شا کا ہی نہیں باقی. ایمان نو انج بچا جی نے یوسف بچایا ہے. اسباب سارے ہیں، سامان سارے ہیں، جیڑا انج بچا کے اج آیا بیٹھا ہے. اللہ دی قسم ہے اللہ پاک اس دے ذمے پچھلے گناہ نہیں رہن دیندا. انجے سمجھو اللہ دی غنیمت دا مال تے فضل تے اللہ دی رحمت دیاں جھولیاں بھر کے گھر وجنا. حضرت یوسف علیہ السلام جڑے لے بننا ہے واستبق الباب، دوڑے دوئے اگوں یوسف تے پچھوں مائی ذلو، اگوں یوسف تے پچھوں جدا دوڑے واستبق الباب وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ. جلے دروازے چھیکڑی تے پہنچن یا دروازہ کھلا ہے جے ویدھین تباروں ایک وڈا قاضی القضات وڈے سپریم کورٹ دا چیف جسٹس بھی ہے کہ ادو نال وزیر اعظم دلو بھی آیا کھلا ہے. اتفاق بن گیا تا جو پچھوں لگی ودی آئی ایتھوں ہاتھ گتیات یوسف علیہ السلام نو اللہ کریم انج کیتا گلوین جے کولوں ہاتھ گتیا او دے ہاتھ وچ رہ گیا تے لنگارا لے کے پچھا تے پاٹ گیا قمیض. لنگارا ہاتھ چاہیو دے بھون ڈڈی ہوئن حیران رتیاں سرگ شرابی اکھیاں اپنا کم جو نہ سو سگیا. انہیں حرام سرے تے چڑیا ودا اچانک اگو گھارا لوی آ گیا ستے قاضی القضات بھی اس لے بھج کے آدھی ما جزاؤ من اراد بے اہل کسوان الا ای اس جناؤ عذاب علیم. آتی ہے بھلا ہوئی یہ باندر دی تھی کہ نہیں قصور اپنا تے رکھ دی کہیں دے سیر تے پہیے ڈٹھس نہ پردیسی ہے آخرو پردیسی رب اپنے نو واہ تیریاں بے پروایاں میں اجڑی جھوک دواسو پکھی تو گھتیاں آن جدائیاں اور رن مریدن رنا پچھے میری جان تے سیکھاں تائیاں بازار ظلم دا بھریا ڈٹھاں نل لگیاں آن ہوائیاں آل یعقوب دی زانی ہووے اے گلاں سمجھ نہ آیا عصمت میری قابو رکھیں شل داغ نہ لگے سایاں. اللہ پاکا اتھے تا دیسی ہو جائی میرا متر تا اُد بھی کوئی نہیں بندا پردیسیاں دا کوئی متر نہ بندا توڑے دین معصوم گوائیاں. اللہ پاکا اللہ کریمہ اپنے دل وچ پیا گئے ادو عورت تو مطلعی کھلی آدھی میں نو ڈھائی پہ آئی ہے میں نکل آئی ہے تلو بچڑی تیری ماں ہی نہیں نکل سکتی جے تلے آوے میں نکل آئی ہے تلو تے ماں جزا من نرادا ویکھ میرا حال ویکھ بھون اڈے کھڑے میں نو تے ڈھیند آئی. یوسف علیہ السلام اپنی حیات وکھی تلے سٹ گئے. اللہ کریم فرماندا ہے جیندے دل چ میرا حیا تے ایمان ہوئے میں اللہ بھی حیا کرے نہ اس بندے دا. نتیجہ کہ نکلیا ہے وہ جڑا قاضی نال کھلوتا نہ دیکھیا آؤ تے نہ تاؤ اس اپنے گویر تے گل کیتی ہے یار جڑے شریف آدمی ہوندے انہاں دے اگوں چولے نہیں پاٹے ہوئے ہوندے کمینے آدمیاں دے اگوں پاٹے ہوئے ہوندے تے جڑے شریف ہوندے انہاں دے پچھوں پاٹ ویندے ڈٹھائی کوئی نس انہیں اپنی عورت سکی رشتہ دار دی حالت ویکھ کے اسے دی ڈر دے اندر فیصلہ چکیتا عزیز مصرا وینے آئے جو ہے یوسف جڑا ہے اگوں چولا پاڑی ودا ہے کہ پچھوں پاڑی ودا ہے. ہائے ہائے
اللہ جلے مڑ مظلومہ دیاں جڑے ایمان بچا کے آمن جلے اللہ انہاں دی حفاظت کریندا ہے تے دشمناں کولوں گواہیاں دیویندا ہے نا ان كانت قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين ان كان قميصه قد من دبر فكذبت فهو من الصادقين او میاں ویکھو جڑے ویلے ویکھیو نے تھوتا بے ہوش ہوئی کھلی انہوں پتہ ہی کوئی نہیں انہیں لنگارا یوسف دے چولے آلا او دے ہاتھے چے پاٹا کھلا پچھوں اس چولے اللہ لنگارا اللہ وقت یوسف دے وجود تے آون نہیں دیتا پلیت رن دے ہاتھ لگے نے دوبارہ ایک گٹھی کے یوسف دے وجود تے نہ آسے اے پلیتاں واسطے ہوں آخرکار نتیجہ کے نکلے ہے اس لئے وعدہ ازلی خان جی اکھے واستغفری لذنبک یوسف علیہ السلام نو وعدہ اعرض عن ھذا اچھا ونجن دے یوسف پتہ لگ گیا زیادتی تیرے نال ہوئی ہے تیرا قصور عزیز مصر دادا ہے مگر ہائی چونکہ تھوڑی غیرت اللہ اس واسطے وقت ویکھ لوے آئے نتیجہ برا نکلنا ہے پیا او تا نتیجہ برا پہ کٹ دن پر یوسف دی عید پہ بن دی کیویں نتیجہ نکلدا ہے اپنی عورت نو آدا واستغفری لذنبک انک کنت من الخاطئین تو معافی مانگ لا یوسف کو آکھنا تھا سنو واستغفر اللہ کہ تو معافی مانگ پر ہاں مشرک چھٹے ہوئے یہ ہندو والا مذہب آئے انہیں خدا تو کہیں استغفار کر معافی مانگ لا اس کو لوں یوسف کو لوں انکے کونتے من الخاطئین ہاں تیرے پچھلے بڑھوے انجے طرح جی میں تو آتا کرے نہیں کرے کوئی تے بھرے کوئی گناہ آپ کیتا تے متھے کہیں دے لایا اللہ اللہ سارے کٹھے پردار مولی صاحب او ہن کیا کرے بیٹھا بیٹھا سبق بیٹھے پڑھا تے بیچارے دا پاد نکل گیا یا نکلے اس نا تے دوے ساتھی دی گلاں تے چھک کے چار مارے حیات نہیں آندا کہ استادا کول پاد مارے نا بول کی دے ماں پر نہ بنی جائی او کئی سمجھ آتی پئی اچھا کمال ہے بھائی کیا ہو گیا جنے جناب انکے کنت من الخاطئین تو بڑی بھیڑی رانے تیرے پچھلے انجے ہن اللہ کریم فرماندا کذالک لنصرف عنہ السوء والفحشاء انہ من عبادنا المخلصین یوسف علیہ السلام دا ایمان اپنی جگہ تے کھلا رہا نصرف عنہ اساں بے حیائی نو بھی بریائی نو بھی گندے ارادے نو بھی دھکے مار کے یوسف کو نو پیچھا ہٹا دیتا ہے مگر یوسف دے نیڑے کہیں شے نو نہیں آون دیتا کیوں جو یوسف دا ایمان اپنی جگہ تے اٹل رہ گیا ہے انہو من عبادنا المخلصین کیوں جو مصیبت دے ویلے صادر ویکھنا لاہور کسے ول نہیں خیر فیصلہ ہو گیا فیصلہ ہونے دے بعد کیا تھا تو کیا ہو گیا 11:15 ہو گئے تو نکل وجے تھو پولیس والے گھر لگے وجے نہ سڑا کھلیا انہوں نے اتنے آویں جڑا نہیں کھلو سکتا بھج جائے توجہ ہے وہی نے توجہ اچھا جناب نتیجہ کیا نکلیا اور میں گل تو کرن دے نعرے چ نہ گل بن اچھا تھوڑی جی 5 منٹ صرف لا کے وقت نماز پڑھی توجہ کر مول مٹھو اج عید دی چھٹی چ کرو تے پیشے دی نماز چ پڑھنا
یہ تو سرکاری کپ ہوا تو وتھدا وہی سی اگے کھلوون دی بلا تو ہے۔ اچھا جناب رہے حضرت یوسف علیہ السلام دعا منگی، توجہ کرے رب سجنو احب الی مما یدوننی الی الا تصرف عنی کیدہن اصب الیہن اکن من الجاہلین۔ اللہ میری عجیب گئی، ہائے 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 بے حیائی تو میں بچ گیا، ایمان میں اپنا محفوظ کر لیا ہے۔ جی اج مینوں وڈی خوشی ہو سی اج مینوں اس گھر دی بجائے جیل وچ بھجوا، اندازہ لگا ایمان جے مضبوط ہوئے تے جیل وچ ونجن والے نوں عید ہوندی ہے، تے جے کر ایمان مضبوط نہیں تے تخت تے بیٹھا ہویا انجے پلیت دا پلیت بے اطمینان بیٹھا ہے۔ احب الی مما یدوننی الی الا تصرف عنی، میں تینوں آدھا پیاؤں میرے بدی چھٹی ہاتھ چ کوئی نہیں اللہ، آخر میں کھاندا پیندا جوان ہاں، میں ذی شان ہاں، وڈے گھر وردہ دا وسنیک ہاں، میں اپنے ماں پیو نوں چھوڑ بیٹھا، میرے بے وسی سارا کچھ چھٹ گیا ہے، وطن چھٹ گیا ہے، چمن چھٹ گیا ہے، امن چھٹ گیا ہے، بدن چھٹ گیا ہے، عدل چھٹ گیا ہے، سارا کچھ خرچ کر بیٹھا مگر ایمان میرے کولوں خرچ نہیں ہوندا۔ اللہ جے تو مینوں جیل وچ بھجوا دیویں، ایو جے گھر وچ رہن نالوں مینوں جیل دے اندر خوشی تے عید ہوسی ہے۔ گل بڑی ہوا اے عید کھلا مگدا آپ جو منگی سو عید وت اللہ تعالیٰ تو اس نو دیونی ہے، حالانکہ قصور ہی کوئی نہیں مگر انہاں سیفٹی ایکٹ جو جی لایا پتہ چاکھن لگے گل ہے قصور تو اس سے ادلدا ہے بنڈی اساں ویسا حکومت اللہ اس واسطے کئی دیڑے یوسف نو کدے گلاں چا مڑ سون واڑو سی تے لوگ اکثر میاں قصور ہاسو تاں گیا ہے نا اونج ٹھیک ہے قصور ہے کوئی نہیں مگر اے جو ساڈے لپو لاندی ہے ساڈے پلے راندا کچھ نہیں اسے یوسف نو دا گلاں چ کئی دیڑے او دعا کیا کہ لا لم يفعل ما امره لا يسجنن او عذاب علیم۔ او میری سہیلیاں سن لو اے کھلوتا ہی نہیں اندر سندا ہی کھلا ہے جے میرا کام اس نہ کیتا میرا کام لَإِن لَّمْ يَفْعَلْ مَا آمُرُ جے میرا اس کام نہ کیتا لَيُسْجَنَنَّ میں نو ڈھکوا چھڑے سا وَلَا يَكُونَ مِنَ الصَّاغِرِينَ اور اس نو چھمکا دی مار دیوا کے دی نازک چمڑی ادھڑوا لئی سا۔ اللہ فرماندا ہے تے باندری کے آکھنا ہے میرا پیغمبر جو آپ عید کھلا منگدا ہے تے عید منگدا کھلا ہے جتھے ایمان بچ ونجے توڑے جیل بھی ہوئے، اس واسطے اللہ کریم نے انہیں عید بنا دیتی مگر جدوت نکلے عید بھگتا کے سیدھا تخت بادشاہی تے اللہ پاک بٹھا دیتا۔ آج دے دن چ بھائیو ایمان بچاون دا وعدہ کرنا ہے اور ہر شے خرچ کرنی ہے، اس واسطے عبادت ہے نماز دی، عبادت ہے مال خرچ کرن دی، شیطان بخل سمجھیندا ہے، شیطان وچ تعویلاں کریندا ہے، اس دے اللہ دے رستے تے خرچ کرن دا تعلق ہوندا ہے اکھی لوٹ کے اللہ دی رضا واسطے کر تاکہ اس دے وچ کوئی دہلاس پیدا نہ